اللہ علیکہ یا رسول اللہ وسلم علیکہ یا حبیب اللہ۔ چاند اترا فلک سے زمین پر، ساری دنیا کو مجدہ سنا دو، آج میلاد ہے مصطفیٰ کا، سارے بازار گلیاں سجا دو، چند چڑھیا آیا مینا دے لال دا، چند چڑھیا مینا دے لال دا، چند چڑھیا مینا دے لال دا، چند چڑھیا مینا دے، چند چڑھیا آمینہ دے لال دا، چرچا کریے ہاشمی لجپال دا، چرچا کریے ہاشمی لجپال دا، چرچا کریے ہاشمی لجپال دا، ہے کلام الہی میں شمس دہا، ہے کلام الہی میں شمس دہا، تیرے چہرہ نور افزا کی قسم، قسم شب تار میں راز یہ تھا کہ حبیب کی زلف دوتا کی قسم، تیرے خلق کو حق نے عظیم کہا، تیرے خلق کو حق نے عظیم کہا، تیری خلق کو حق نے جمیل کہا، کوئی تجھ سا ہوا ہے نہ ہوگا شہا، تیرے خالق حسن و عطا کی قسم، چرچا کریے ہاشمی لجپال دا، چرچا کریے ہاشمی لجپال دا، ایک ایک حرف سجن دینا دا، ایک ایک حرف سجن دینا دا، سانو دس دا واگ قرآن، قرآن ہر دم یاد سجن وچ رہنا، ہر دم یاد سجن وچ رہنا، ساڈا اے ہو ورد زبان، زبان صورت یار دی تک دیا رہنا، صورت یار دی تک دیا رہنا، صورت یار دی تک دیا، تو مجھے دیکھ لے میں تجھے دیکھ لو، دیکھنے کا مزہ آج کی رات ہے، صورت یار دی تک دیا رہنا، صورت یار دی تک دیا رہنا، صورت یار تک دیا رہنا، میں ویکھا تے او ویکھے نہ گی، جے میں نہ ویکھا تے او ویکھے، ایڈے لکھ لے آواں کتھوں، سونا میڈے ویکھن دے وچ ویکھے، او یار تا تیرے اندر وسدا، یار تا تیرے اندر وسدا، یار تا تیرے اندر وسدا، تینوں ایویں پیڑ بھلے گے یار فریدا، کوئے یار دے بریے، او ویکھے یا نہ ویکھے،
یار دی تکدیاں رہنا صورت یار دی تکدیاں رہنا سب عملہ دی جانے آدم ساڈا دین کی پوچھنے ساڈا اے ہو دین ایمان چند چھڑیا آمنہ دے لال دا چند چھڑیا آمنہ دے لال دا او دے گھر وچ چاندنا چاندنا او دے گھر وچ چاندنا چاندنا کیونکہ جیڑا دیوے مصطفیٰ دے والدہ جیڑا دیوے مصطفیٰ دے والدہ گودی وچ چکیا حلیمہ اس نو گودی وچ چکیا حلیمہ اس نو جو یتیمہ بے کسانو والدہ